السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی شے اوہ جیہڑی ویلے سر کم آوے۔ ویلے بندہ آیا تے ہپھ کے ڈگیا۔ آہندا بھئی گرمی بڑی اے تے کوئی ٹھڈا برف والا پانی پیواؤ، اج سارا دے برف والا پانی نہیں لبھا۔ لے بندہ پچھے بھئی گھر گھر فریجاں نیں، وچ ٹھڈیاں بوتلاں پانی والیاں نیں، برف دے کولے پئے نیں۔ اوہ آہندا بھئی ڈاڈھیو، جیہڑیاں فریجاں ہن نا، اوہ حالے تیکر قربانی دے گوشت نال تنیاں پئیاں نیں۔ اوتھے پانی والی بوتل کتھے رکھیے تے برف دے کولے کتھے جماویے؟ اوہ دسدا پیا بھئی میں برف والے پھٹے توں گیا برف لون، اوتھے وڈی ساری لین لگی کھڑی، آدم دی کٹ آئی۔ ہک ہور کردے پئے نیں بھئی برف اوہنوں دینی اے جیہڑے ساڈے پکے گاہک ہن۔ لے بندہ پچھے بھئی اوہناں روپیے ڈالراں چ دینے نیں؟ اوہ سیانے آہندے ہن نا بھئی فلانی شے ٹکٹاں نال وکدی پئی۔ میں تینوں دساں، اج برف ٹکٹاں نال وکدی پئی اے۔ سیانے آہندے نیں بھئی شے دی اودوں قدر پوندی اے جدوں اوہ لبھے نہ۔ ایتھے تے میاں اوہ گل ہوئی پئی اے بھئی کوئی بندہ کھلوتا سی، اوہنوں کسے پچھیا بھئی ایتھے کیویں کھلوتا ایں منہ لٹکا کے؟ ہونی شامت۔ اوہ آہندا میرے سر چ سوٹا لگیا اے یا میری لت ٹٹی اے۔ اکھے مینوں کچے دے علاقے چوں گھر دیاں روپیے دے کے چھڈا کے لیاندا اے۔ اوہ بندہ ہکے بکے بھئی میں ایہنوں آکھیا کی اے، اینے ابالے کھاندا پیا۔ آہندا بھئی ابالے میں وس نال کھانے نیں، مینوں اج اکھے برف ہی نہیں لبھی۔